ابو بکر عمر دی شان لوگو کیوے بیان ہوئے کیوے بیان کرا عثمان علی دی عظمت تو لکھ جان ہوئے قربان کرا یہ سارے نہیں بولے او ابو بکر عمر دی شان لوگو کیویں بیان ہوئے کیویں بیان کرا عثمان علی دی عظمت تو لکھ جان ہوئے قربان کرا ویسے تے سارے موتی ہیرے نے آقا دیا اکھیاں دے تارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے گج کے جیڑا نہ بولے گا میں سمجھاں گا صحابہ دا دشمن ہے او اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے او کی شان دسا امی عائشہ دی او تو زبان درازیاں کرنا ہے امی عائشہ دے بارے سن لے ذرا امی عائشہ دی شان الحدیث کو سن لے او کی شان دسا امی عائشہ دی اج دی شان دے وچ قرآن ہویا اج دے در شان دسا امی عائشہ دی کی شان دسا امی عائشہ دی اج دی شان دے وچ قرآن آیا اج دے در اقدس دے چل چل کے جبرائیل وی کرن سلام آیا او بیٹی پاک صدیق دیئے او دے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین دوارے نے اصحاب نبی دے پیارے نے اللہ